پنجابی بولی دے حقاں دی تحریک نال جڑے ماں بولی دے سیوکاں دا اکٹھ پنجاب ہاؤس وچ ہویا۔ سیوکاں فیصلہ کیتا کہ 21 فروری نوں پنجاب اسمبلی دے سامنے اکٹھے ہو کے بھرواں احتجاج کیتا جاوے گا، تاں جے حکومتاں نوں پنجابی بولی نوں نصاب تے معاش دی بولی بناؤن اتے مجبور کرن دے نال نال واضح کیتا جاوے کہ پنج دریاواں دی دھرتی نال احسان فراموشی تے دشمنی دا رویہ ہور برداشت نہیں کیتا جائے گا۔ ایس مٹی مینوں ناں دتا، ایس آلھنے میں چنجھ کھولی اے۔ میں ایس پنجاب دا پتر ہاں، پنجابی میری بولی اے۔ جیویں اپنی سکی ماں نہیں بدلی جا سکدی، ایسے طرح اپنی ماں دی بولی، جیہڑی ماں دی گود چ اسیں سکھنے آں، اوہ وی نہیں بدلی جا سکدی۔ جیہڑیاں قوماں، جیہڑیاں تہذیباں، جیہڑیاں سوسائٹیاں نے ایس ماں بولی دی حقیقت توں منہ موڑیا یا ایہنوں غیر اہم سمجھیا، اوہ برباد ہو گئیاں۔ اسیں سمجھنے آں، جے اسیں فیر پاکستانی پنجابی اسیں ترقی کرنی چاہنے آں، اسیں وی دنیا دی ترقی دی دوڑ دے وچ شامل ہونا چاہنے آں، سانوں اپنی ماں بولی دے نال جڑنا پئے گا۔ اپنے بالاں نوں پرائمری توں لے کے بی اے تیکر پنجابی پڑھانی چاہیدی اے، جیویں بلوچی، پختون، سندھ دے وچ بالاں نوں ماں بولی پڑھائی جا رہی اے۔ ایہہ ساڈا حق اے، اسیں اپنا حق لے کے رہواں گے۔ 21 فروری نوں جی ماں بولی دی لوان واسطے، ماں بولی چ پڑھائی واسطے بہترین طریقے نال، جداں ہر سال اوداں تے ریلی کڈھدے آں، پروگرام کردے آں، احتجاج کردے آں، پر اس سال میرا خیال اے ساڈا احتجاج اے تے جیہڑی منگ آ ساڈی، اللہ کرے کہ آخری منگ ثابت ہووے تے اس توں بعد پنجابی پڑھائی جیہڑی آ شروع ہو جاوے۔ تے اوسے سلسلے چ تیاریاں دا سلسلہ جاری آ۔ ساریاں پنجابی تنظیماں اکٹھیاں ہو کے اس دن پروگرام کرن گیاں تے بھرپور طریقے دے نال تیاریاں جاری۔ اکلے لاہور چ ہی نہیں، پورے پنجاب دے وچ اٹک توں لے کے رحیم یار خان تائیں ہر شہر دے وچ ہر پنجابی جیہڑا اوہ سڑکاں تے ہوئے گا تے اپنے بنیادی حق دی منگ واسطے سڑکاں دے اتے آ کے حکومت توں وی منگ کرے گا تے اوہنوں لوان لئی احتجاج وی کرے گا۔ ایہہ بہت سوہنا آ رہیا اے جی، 21 فروری دا جیہڑا اسیں کرن جا رہے آں، اور سب توں وڈی جیہڑی گل اے کہ 21 فروری نوں ماں بولی دیہاڑ نوں اسیں جیہڑا اے اوہ اک احتجاج دے طور تے ریکارڈ کراواں گے پنجاب اسمبلی دے سامنے دنے 12 وجے۔ تے احتجاج ساڈا ایہہ اے کہ سرکار جیہڑی اے اوہ پنجابی زبان نوں باقاعدہ طور تے لاگو کرے اور پنجابی زبان جیہڑی اے اوہنوں باقاعدہ طور تے منیا جائے اور پنجابی لازمی مضمون دے طور تے پڑھائی جاوے۔ تے بہت سوہنا آ رہیا اے اور یار بیلیاں سجناں نال، آپدے تنظیماں، دانشوراں، پروفیسراں اور مزدور لیڈراں اور یونینز اور سارے عام بندے دے نال، عام ریڑھی بان دے نال رل کے اسیں جیہڑا اے ریکارڈ کراواں گے، کیونکہ پنجابی جیہڑی اے ساڈی عام بولی دی ورتوں دی، ساڈی اپنی وسوں دی زبان اے۔ 21 فروری نوں اسیں اکٹھ کرنا چیرنگ کراس دے سامنے، تے اس دے حوالے نال بڑی اک تسلی والی گل اے کہ بہت سارے لوک جڑے نیں۔ اجے جیہڑے لوک، اجے وڈے طور تے جیہڑی جڑت اور سانجھ دی لوڑ اے، اوہدے لئی وی اسیں پوری کوشش پئے کرنے آں۔ تے ہن میں ایہی کہواں گا کہ جتھے تک میری آواز جا رہی اے، 21 فروری دوپہرے 12 وجے اوہدے اوتھے اکٹھ وی اے، ریلی وی اے، تے تسیں ساریاں نے اوتھے آنا۔ رلتیاں آکھیا کہ پنجاب دی بولی نوں نصاب توں دور کرن دیاں سازشاں کرن والیاں دا محاسبہ کیتا جاوے گا، بھاویں اوہناں دا تعلق کسے وی سیاسی جماعت نال کیوں نہ ہووے۔ کہ اک جائز حق لئی اکٹھے ہو رہے آں۔ کوئی ساڈا کسے نال لڑائی تے جھگڑا نہیں، اسیں پنجاب دی اولاد آں تے اسیں چاہنے آں کہ ساڈی جیہڑی بنیادی جیہڑی اے، ساڈا حق اے تعلیم، جیہڑا باقی سارے صوبیاں چ پڑھائی جا رہی اے اوہناں دی ماں بولی، ساڈی صوبے چ وی ماں بولی بالاں نوں سکولاں چ پڑھائی جائے۔ 21 فروری دنیا جہان وچ ماں بولیاں دے دیہاڑے دے طور تے منایا جاندا اے۔ لاہور دے اندر ہمیشہ ایہہ دن منایا جاندا اے، لیکن اس دفعہ کی ایسا ہووے کہ پنجاب دی تاریخ اوہ یاد رکھے؟ اوہ ایہہ ہو سکدا اے کہ اس دفعہ اتنی وڈی گنتری دے وچ تسیں آؤ۔ ساڈا کم، مدثر اقبال بٹ the, Ilyas گھمن دا، باقی دوستاں دا ایہہ اے کہ اسیں سارا تہانوں آہر کر کے دے دئیے۔ تہانوں گھراں توں نکلنا چاہیدا اے۔ جدوں تک تسیں گھروں نہیں نکلو گے اپنے بالاں نال، اپنی فیملیز دے نال، اودوں تک ککھ نہیں ہونا۔ اور سیاستاں، اسٹیبلشمنٹ ایہہ اودوں تک تہانوں کنسیڈر نہیں کرن گیاں جدوں تک ہزاراں دی گنتری دے وچ اسیں اپنا حق نہیں منگدے۔ سو آخری اپیل جیہڑی اے 21 فروری دے حوالے نال اوہ ایہہ اے کہ نکل آؤ، 2-4 گھنٹے دے دیو اس دن نوں۔ 21 فروری نوں پورا پنجاب نکلے، پورا لاہور نکلے، تے کی گل اے کہ ساڈی ڈیمانڈ نہ منی جاوے؟ اسیں آپ ڈھلے آں، ایہہ ڈھلا پن ختم کرو۔ خدا دے ناں تے تسیں اس دن اپڑو اور اپنی بولی دا حق انج منگو جیویں تہاڈے وڈے پنجابی منگدے رہے نیں۔ اور کیویں نہیں ہو سکدا کہ سانوں ساڈا حق نہیں ملیا؟ 21 فروری پوری دنیا وچ ماں بولیاں دا دیہاڑ اے اور ایہہ یونیسکو نے کہیا اے۔ ساڈے لئی سب توں اہم اس لئی اے کہ پنجابی زبان دنیا دی ستویں وڈی زبان اے اور اوہنوں نہیں پڑھایا جا رہیا۔ اس لئی ایہہ اہم اے ساڈے لئی کہ ہن تک اسیں پنجابی نوں پنجاب دے وچ پڑھائی لکھائی وچ کیوں نہیں لیا رہے؟ حالانکہ ایہنوں جیہڑا ہے ایتھے دی عدالتی، ایتھے دی جیہڑی ایہہ تعلیمی اور ایتھے دے سارے ہی معاملات وچ پنجابی نوں ہونا چاہیدا ہے۔ بہرحال، سارے رلو، اسیں 21 فروری نوں انشاءاللہ اکٹھے ہو رہے ہاں پنجاب اسمبلی دے سامنے تے رل مل کے اپنی ماں بولی نوں ذریعہ تعلیم بنان تے اوہنوں اک لازمی مضمون جیہڑا پرائمری توں بی اے تک پڑھان لئی اکٹھے ہوواں گے تے انشاءاللہ ایہہ اسیں اپنا حق لینا ہے۔ اکٹھ وچ ایہہ فیصلہ وی کیتا گیا کہ سبھے پنجابی تنظیماں مڈھلے حقاں دی لڑائی اک مٹھ ہو کے لڑن گیاں۔